اب اس کے بعد ہے شوکت حسین شوکت صاحب. شوکت حسین شوکت. تمام دوستوں کا شکریہ جو تشریف گن کے ہیں. معزز مہمانان گرامی طارق بلوچ سرائی صاحب دا دل دی عطا کرے نال شکریہ ادا کرنے ہیں جنہوں نے ساکوں اے اعزاز بخشے. نوجوانوں واسطے ایک پیغام: سنو حق سنو کرو حق سنو، سنو حق سنو کرو حق کرو، حسینی بڑھو. سنو حق سنو کرو حق کرو، حسینی بڑھو. خدا دے سوا نہ بالکل ڈرو، حسینی بڑھو. ایہا کربلا ایہو درس ہے، ونے سر ونے ایہا ہے بقا، حق تے مرو، حسینی بڑھو. غزل دے اشعار: ایک شہزادہ ہی جنت دا رب بھیج دیتا ای زمین اتے. ایک شہزادہ ہے جنت دا رب بھیج دیتا ای زمین اتے. ڈھٹے خون حسین دا دھرتی تے اے زلزلہ عرش برین اتے. جت بوسے پاک محمد دے وہ جبین کدے ہی نہیں جھک سکتی. جت بوسے پاک محمد دے وہ جبین کدے ہی نہیں جھک سکتی. سر سانگ قرآن تلاوت ہے سب فوج تلے او جبین اتے. سب آل محمد والیں دے، سب آل محمد والیں دے خد خال محمد والے ہیں. سب آل محمد والے دے خد خال محمد والے ہیں. سب حال محمد والے ہیں قربان کریں سب دین اتے. لب ایک فرات پیاسا تھے عباس دے لب دی سکھ بچھا. لب ایک فرات پیاسا تھے عباس دے لب دی سکھ بچھا. پر اک ہے غازی عباس دی کوثر دے جام حسین اتے. ہن پاک امام حسین اتے ہر وقت درود سلام لکھاں. ہن پاک امام حسین اتے ہر وقت درود سلام لکھاں. اتے لعنت تے پھٹکار صدا ابلیس یزید لائین اتے. نور خدا دا پاک محمد، نور خدا دا پاک محمد تے محمد دا نور حسین ہے. نور خدا دا پاک محمد تے محمد دا نور حسین ہے. نور بچوں اے نور ہی کو سدا کامل عشق یقین ہوتے. آخری مقطع: ساکو شوکت سوکھا دین ملے باتو فیل حسین دے صدقے دے. ساکو شوکت سوکھا دین ملے باتو فیل حسین دے صدقے تے. احسان دین دا سارے تے احسان حسین دا دین ہوتے. یزید کو حسین سے مناسبت اور میں کہوں، یزید کو حسین سے مناسبت اور میں کہوں، یزید کا حسین سے مقابلہ اور میں کروں. حسین دل کا نور ہے ایمان ہے سرور ہے، غلاظتوں کو کیا پتا کہ یہ آیت طہور ہے. یزیدیوں کی سوچ سے حسین اب ہی دور ہے. میرے قلم کا بھرم حسین ابن علی، میری نظم کا نظم حسین ابن علی، اور میری نسل پہ کرم حسین ابن علی. بلا تاخیر محمد یعقوب نادان صاحب، محمد یعقوب نادان. اعوذ باللہ من الشیطان الرجیم، بسم اللہ الرحمن الرحیم. الصلاۃ والسلام علیک یا سیدی یا رسول اللہ، الصلاۃ والسلام علیک یا سیدی یا حبیب اللہ، الصلاۃ والسلام علیک یا سید المرسلین، الصلاۃ والسلام علیک یا رحمت للعالمین. دوستو گزارش یہ ہے، اشتہار تو میں پہلے پڑھا، بندہ میں ان پڑھ رہا ہوں،
انہوں نے جو کچھ لکھے اساں ان کے قابل ہیں کہ نہ سیانے لوگ پڑھ گئے تے شعر بعد ایک پڑھ سن تو میرا تخلص سنے کہ لوگ میں کو نادان آتے ہیں پہلا شعر کہ ہاتھ دین لاگر حسین کیتی عیادت آدھن تئیں کو آدھن صرف لفظیں دی توجہ چاہ سن ہاتھ دین لاگر حسین کیتی عیادت آدھن تئیں کو آدھن جڑی کیتی ہے کربلا وچ قیادت آدھن تئیں کو میرے لفظ نہ راوڑے سرائی صاحب ماشاءاللہ پڑھے لکھے لوگ ہیں میں یقین منو ان پڑھ دیا بندہ ہاں تو میرے کو ایک دوست نے آج فون کیا کہ نادان تے ہر حال ہے چاونے میں صرف انہاں دے زیارتاں واسطے آیا ہوں پڑھان واسطے ٹائم درکار ہوندے ایڈو پابندی ہے کہ 3 منٹ کا بندہ میں کو ہاتھ لا کے پیچھے بھاٹ میں میں عرض کریں گا پہ ہاتھ دین لاگر حسین کیتی عیادت آدھن تا ای کو آدھن جیڑی ای کیتی ہے کربلا وچ قیادت آدھن تا ای کو آدھن چھرا سچے تے گل تے کھنجر عبادت آدھن تا ای کو آدھن اے حشر دے دی تے جیڑی نہ بھلے شہادت آدھن تے جی کو کر بے دام کا رول دیتے ہیں دین دا مول سادات تو پوچھ جی کو کر بے دام کا رول دیتے ہیں این دین دا مول سادات تو پوچھ وہ جڑے وارن سید دین تو ہن چون میں پھل سادات تو پوچھ این کلمے دین قرآن دی عزت نہ شان کو پھل سادات تو پوچھ اتنا کہیں نادان دا سامنا نہیں آکر بال سادات تو پوچھ ترہ سبحان اللہ دی واٹو چیزی میں تو اڈا ویلن دی تانگ رکھ کے نہیں آیا میں ممبر مصطفیٰ دے کھڑکا دا پیا میں چلو سنے نا سارے صاحبان دا پیا میں کہ چلو اساں زیارتاں کی ہوں کوئی سجنا کو دسی ہوں کہ چلو نادان بھی کی ہوندن خدا دی قسم کر چاہتا پیا ہو خاک کربل تجھے مبارک بلند تیرا مقام ہوا ہے ہو خاک کربل تجھے مبارک بلند تیرا مقام ہوا ہے تو وحشت کا گھر تھا لیکن خدا کا تجھ پہ انعام ہوا ہے یہ کون لوگ ہیں تو کیا جانے جن کا تجھ پہ قیام ہوا ہے بنا ہے دنیا کا بادشاہ وہ جو ان کے در کا غلام ہوا ہے حق کے رہبر نے حق کی خاطر اپنا سب کچھ لٹا دیا ہے کٹا کے گردن تیری زمین پہ تجھے محلہ بنا دیا پڑھان واسطے ٹائم چاہیے یار میں تو صرف زیارتہ واسطے حاضر تھیا چلو میری حاضری تھی گئی یہ تو اوے خان ہے نا بابا وہ بھی خان یہ بھی سارے خان تے میں نادان میں سرائی صاحبہ دھونا اکثر مشاہرے اندر کہیں کہیں پڑھ دیا سے کہ جے ڈھیر تتر طلاق تھی سے ہیں نادان ڈاڑھا حلاق تھی جے ڈھیر تتر چلاک تھی سے نادان ڈاڑھا حلاق تھی سے وہ قبیلی جیتی ہے جان دے دی ہجر تے ہکا خوراک تھی سے یہ پہ دامن وقت گجاز کہنی نہیں مثال پڑھتے پیان دوسرے روڈوں میں پڑھتا پیا کہ دین نبی سالم اساسا حسین دا یہ دین نبی سالم اساسا حسین دا اللہ کربلا وچ خلاصہ حسین دا سوچو خدا دے بندے جہاد سے ہونا یزید وقت ہور نے کیوں جڑیا ہا پاسا حسین دا اور کیا کیا ستم نہیں کیا آل رسول تے کنبے دا کنبا کس گئے پیاسا حسین دا آکلہ عباس کافی فوج یزید کو اور غازی کو روکی رہ دے دلاسا حسین دا اور توجہ کرنی ہے کہ اسگر دے گل کو چیر تے حرمل دا تیر گئے اسگر دے گل کو چیر تے حرمل دا تیر گئے ٹوٹا صبر نہیں اصلوں ماسا حسین دا اور اسلام تے شبیر دا اے دان ہے نادان اسلام تے شبیر دا اے دان ہے نادان
نقصان بھاویں تھی گئے خاصا حسین دا اور آخری شیر کیونکہ میں کہیں ٹائم نہ کھاواں پڑھان واسطے کدیں کھلے ٹائم میں سدائے وال دسے تو پڑھتے کیویں ہیں تے پڑھی دا کیا ہے مجبوریاں یہ ہیں کہ میں صرف میرے ایک دوست نے فون کیتے آکے نادان پہ ہر حال ہے حاضری دیونی میں ایک نادان اور دو ملتان اوکھا سوکھا تھی کہ پہنچ گیا تو آجا زیارتہ تھی پھر سونے سونے لکھاری ہیں میری دعا ہے اللہ انہاں دے کلم ایک برکتاں عطا فرماوے سیورہ دے طرح مصرے تے ایک پانچ آپ تو پڑھا یہ پڑھا تو وال سبحان اللہ نہیں آئی میں پہلے آکے سا سبحان اللہ دی دات تے چلن والے لوگ ہیں ساکو تواڈے نویلاں دی تاں کران دی کہ ساڈا رب رحمان رحیم جو ہے ساڈا رب رحمان رحیم جو ہر ایک تے کرم کریں دا پہ باویں راہ دے کیڑا پتھر وے تو رازق رزق گچیں دا پہ کہیں کھا کرے حرام کیتے کوئی کھا الحمد علیہ پہ این لائق کتا نادان سے رب یار دا صدقہ دے گا میں زندگی کاغذ پاتا کا نہیں ہاتھ ہے جاج پہلی دفعہ کیونکہ یہ ٹور دے ترائے شیر لکھے چوتھا شیر دے نہ خود لکھا ہویا نا ٹور دے کہ شاہ پورا اترے کربل وچ شاہ پورا اترے کربل وچ نانے دی ہر تلقین اتے شاہ پورا اترے کربل وچ نانے دی ہر تلقین اتے اور دل کھول تے خرچہ کیتا ہے لاجپال نانے دے دین اتے شاہ پورا اترے کربل نانے دی ہر تلقین اتے دل کھول تے خرچہ کیتا ہے لاجپال نانے دے دین اتے نادان رکھے سر سجدے وچ تے لگی جڑن خاک جبین اتے ڈٹا خون حسین دا دھرتی تے زلزلہ عرش برین تمام دوستیں کو میں ناچیز اللہ بچائے ساجد طرف سلام کے بعد نذرانہ عقیدت بحضور امام علی مقام طرح مصرع دے جو اج ازل دے وعدے پورے کر اج ازل دے وعدے پورے کر تیا خود قربان ہے دین ہوتے اندی پاک نماز ادا تھی گئی پئی لعنت شمر لئین ہوتے سر ساجد سانگ قرآن پڑھے دھڑ سجدہ ریز زمین ہوتے ڈٹھے خون تے قطرے دھرتی تے اے زلزلہ عرش برین ہوتے ہئی دین دی لوڑ زمانے کو پر دین کو لوڑ حسین دی ہئی این عرش تلا تے فرش تونی جاگیر اے توڑ حسین دی ہئی ازل تلا تے ابا تنی اے جت ہر موڑ حسین دی ہئی جت غازی نال بھرا ہووے او فوج نہ جوڑ حسین دی ہئی ایک قصیدہ عرض جو رب کائنات فرمیندے میں تیرا عاشق او میرا عاشق تے اوے رتبہ ہے عین تیرا امام علی مقام دے نا فرمیندے جو میں تیرا عاشق او میرا عاشق تے اوے رتبہ ہے عین تیرا حسین زہرا دا نور العینے حسین راحت تے چین تیرا طویل سجدہ طویل تسبیح حسین دوشے نبی سوارے حبیب سجدے تو سر نہ چاوین نماز میڈی حسین میدا اب جو حسین سانجھا حسین سبدا حسین والی عجم عرب دا حسین سانجھا حسین سبدا حسین دین مبین شانے حسین نانے دی جنتے جانے حسین حق صدا ایمان حسین منبع ہے کل ادب دا حسین سانجا حسین سبدا حسین والی عجم عرب دا حسین نانے دی جنتے جانے حسین حق صدا ایمان حسین منبع ہے کل ادب دا حسین سانجا حسین سبدا حسین حمد و ثنا دا نہ ہے حسین حق دی بقا دا نہ ہے
حسین رب دی عطا دا نا ہے حسین اعلی نسب دا حسین سانجا حسین سب دا حسین صابر یزید ظالم یزید جاہل حسین عالم حسین کنبا کوہات سالم ادا کیتے شکرانہ رب دا حسین سانجا حسین سب دا حسین والی عجم عرب دا حسین وعدہ نبھا دکھایا حسین سانگے قرآن سنایا حسین سجدے سر کٹایا حسین ساجد عظیم رب دا حسین سانجا حسین سب دا حسین والی عجم عرب دا حسین سانجا حسین سب دا